سرکوی چون آغاز یوت الیکشن گتل دی بار اکسریت سر دل باسو دا علاقی دا مسائل دا ینگ جنریشن دا یوت آوالی سرم تا پوشنو با اول دل بدا تا پوس کو دیو کس آوام تسا پیغام دا لیا سلام علیکم وعلیکم السلام ایسالو نیر درمانا اے مرمانی تو چکم دیر مجھے گڑی سی تو سر تعلق ساتم چکم دیر محمد وزیر دیر زو چکم دیر اس ما ویسر تو الیکشن یوت لڑاؤ بودی اور انشاءاللہ دمون چکم دی دا ارادر انشاءاللہ چی سمرا دمون دی بجر گڑے تکراؤن دی انشاءاللہ دی تا با چکم دی لما شمارتا دی لکان تا با چکم دی پورا پورا سامان ملے گئی پورا چس سپورٹ سامان ملے گئی دی پورا پورا ملے گئی وزید علی دی شکریہ دا کون دی بجر گڑے یو سی دو دمون سونا کشران دی مشران دی مفرین دی جدو شکریہ دا کون چی دی مونگ دوڑا پیلن دنو وقت کے مونگ نظام دوڑا سو شکر الحمدللہ مونگ خبہ بارس چیت مال چکم دیل انکشن رو دیجی بس گراؤن چکم دیل دمو خدا یو دا گراؤن دی دی ڈنٹا گراؤن دی کنو اس نیش تالتا اور دو حکومت دا درخواست کم چی مونگ گراؤن دا گی معشومان دا کنن سا وقت دا سا وقت جی کوئی معشومان خراب شیوی ریل زیادہ اور سپورٹ سامانی انشاءاللہ دا ودی تب دا ودی چکم دیو حکومت نرالم انشاءاللہ دی تب پورا پورا ورگاؤن جس سامانی ودی انشاءاللہ ورگاؤن نجی شکر الحمدللہ سے دا سے نغنیشتا سے ٹینشن نیشتا نگر سے عرص خبر آبر دی شکر الحمدللہ ہمیں بیئے سے فکاروں نہ پڑی ہمیں کلی کی سے لوگی اور دا شن چکم دیل ہمیں عرص خبر آبر دی انہوں نے دمون اس تعلق ہم نیشتا انشاءاللہ کوئی انہوں نے لگا دمون ناظرین سے پشتا ان بیئے سے پشتا ہی رہ بزو اور دا خوچ کم دیل ہمیں دا خوچ حکومت کاروں دی دا بخام خال دا خوچ کم دیل ہمیں نکو اور سپورٹ سامان دے انشاءاللہ دا مجھے کم دے لکان دا ملاوی گی اور انشاءاللہ دا چکڑا حکومت نراوالی دے مجھے کم دے پورا پورا سامان دے لکان دے